بسم اللہ جی۔ کہ قدرت دے حسین نظاریاں نوں، فلک دے چندر تے تاریاں نوں، واہ۔ ادیب شاعر تے پیاریاں نوں، واہ، دکھی دل دے سہاریاں نوں، ہتھ بنھ تے بلال آہدے سلام ہوون اے ساریاں نوں۔ واہ۔ وعلیکم السلام۔ میرے مٹھے مٹھے تے پیارے پیارے سجنو، بیلیو، یارو تے چھوٹے بچیو تے وڈے بزرگو، سب نوں رجب بلال دا محبت بھریا سلام ہووے جی۔ وعلیکم السلام۔ تے ہن سائیں بولی پنجابی، بولی اردو، بولی فارسی، بولی انگلش، بولی ہندی، ہر دی جیہڑا کوئی جتھے جمے، جیہڑی اوہناں دی ماں بولدی ہے، جس طرح سارے دس گئے، کیونکہ ہن ایہہ مینوں دسن دی لوڑ نہیں، بس صرف چند الفاظ کہ اساں اپنی اس ماں بولی نوں زندہ رکھن واسطے ایہہ اج دا اکٹھ، ہاں جی۔ ایہہ اساں دوست اکٹھے ہوئے ہاں تے امید ہے کہ ایہہ جتنا ساڈی کوشش ہے، اللہ تعالیٰ اساں نوں کامیاب کریسی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ایہدے واسطے اس پروگرام دے آرگنائزر جناب ڈاکٹر ندیم اکبر ندیم صاحب دا وی مشکور ہاں جناب کہ انہاں دی بڑی کاوش ہے، تے اس توں زیادہ مشکور ہاں جناب اساں خان سرفراز خان پہوڑ صاحب دے، جی، جی، بالکل۔ کہ جنہاں سانوں ایہہ باہن واسطے جگہ دتی، انہاں دی ایہہ اعلیٰ ظرفی ہے جی، انہاں دا وڈیرا پن ہے جی کہ انہاں ساڈے نال تعاون کیتا۔ تے ماں بولی دے حوالے نال چند شعر۔ جی، جی۔ کہ میں وچ ہک خرابی میں۔ واہ، واہ، واہ۔ میں وچ ہک خرابی میں۔ بہت اعلیٰ۔ پیون لوک شرابی میں۔ میں، واہ، واہ، واہ۔ میں وچ ہک خرابی میں۔ بہت اعلیٰ۔ پیون لوک شرابی میں۔ زندہ باد۔ تے بن گئے دشمن رجب بلال۔ کہ شعر ہے کہ میں وچ ہک خرابی میں، پیون لوک شرابی میں، بن گئے دشمن رجب بلال، آکھیا جدن پنجابی میں۔ مہربانی جی۔ بہت خوب۔ تے ہک مسدس ہے، اوہ وی اسے حوالے نال۔ جی۔ کہ پنجاب تے یار حکومت ہووے، اس توں گھٹ گوارا نہیں۔ اچھا۔ بہت اچھے۔ پنجاب تے یار حکومت ہووے، اس توں گھٹ گوارا نہیں۔ سچی گل اے لوہے تے لیک اے، ساڈا فقط اشارہ نہیں۔ سانوں مان اے ماں بولی دا، کہیں دا ہور سہارا نہیں۔ اساں بھاویں بھل گئے اینوں، کیتا اس وسارا نہیں۔ تے اج ایہہ لگدا اے ماں بولی نوں پتر اکھ دا تارا نہیں۔ ماں بولی بس ماں بولی اے، ایہہ بغض اے، سچا نعرہ نہیں۔ واہ، واہ، واہ۔ ماں بولی بس ماں بولی اے، ایہہ بغض اے، سچا نعرہ نہیں۔ واہ۔ کیوں کہ ماں بولی نوں سمجھیا ہویا گھر دی لونڈی رجب بلال۔ بہت۔ ماں بولی نوں سمجھیا ہویا گھر دی لونڈی رجب بلال۔ سانوں پڑھنی یار گوارا نہیں، سانوں لکھنی یار گوارا نہیں۔ بہت، بہت۔ تے کڈھی پگ دی لمب تاں ترے ہو گئے۔ کڈھی پگ دی لمب تاں ترے ہو گئے، بھلے گر تاں لوک بے گرے ہو گئے۔ کڈھی پگ دی لمب تاں ترے ہو گئے، بھلے گر تاں لوک بے گرے ہو گئے۔ جیہڑے رڑک تے کھا گئے رجب بلال، اوہ چنگے تے اساں برے ہو گئے۔ کیونکہ سچ رجب بلال سیانے آہدن، ساہ فرق اے شام صباحی نوں، تیری منزل ہور کدائیں نوں ہا، بھج وگیا ہور کدائیں نوں۔ تے ہتھاں دتیاں چھنڈ بیلی کوئی نہ رکنے، پراں چھوڑ دے غلط صلاحیں نوں، اوہنوں نمک حرام زمانہ آہدا اے، جیہڑا کتا بھونکے سائیں نوں۔ تے اساں کچ کروڑ تے سولاں پتھر، تیرے کدن آرام دے قابل۔ اساں کچ کروڑ تے سولاں پتھر، تیرے کدن آرام دے قابل، جداں خاص دے خاص وی بن نہ سکے، نہ رہ گئے عام دے قابل۔ بہت اعلیٰ۔ اساں خاص دے خاص وی بن نہ سکے، نہ رہ گئے عام دے قابل۔ تے جیویں فجر دے پھل کملا ویندن، نہیں رہندے شام دے قابل، انجے وانگر رجب بلال اساں تیرے کدن سلام دے قابل۔